واقعہ بیان کر کے میں تواڈے کول اجازت لے لینی ہے۔ اپنے بچیاں نو قرآن دی تعلیم دیو گے، حدیث دی تعلیم دیو گے، دنیا دے اندر بھی کامیابی، آخرت دے اندر بھی کامیابی، قبر دے اندر بھی کامیابی۔ بیان کریا جے ایک شیخ گزرے نے، شیخ عبدالرحمن الحافر، میرے ول بیان کریا جے عربی دے اندر نہ بڑیاں ساریاں کتاباں لکھیاں، اپنی جوانی دا ایک واقعہ درج کر دے نے۔ اللہ دا واسطہ ہی فیصلہ بادی دھیان نال سنی، اپنے سینے دے اندر اس واقعے نو جگہ دے۔ ہو سکتے تو اپنے بچیاں نو قرآن دی تعلیم دین تے آمادہ ہو جائے۔ شیخ عبدالرحمن الحافر فرماندے نے میں جوانی دے عالم دے اندر قبراں بنایا کردا، قبراں تیار کریا کردا، قبر بنان دے واسطے اندر مزدوری پیسے لیا کردا۔ ایک دن ایسا آیا، ایک مائی میرے کولے بزرگ خاتون آئی آ کے کہنے لگی عبدالرحمن میرا ایک جوان بیٹا فوت ہو گیا ہے، یہ کرنا میرے بیٹے دی قبر تیار کر دے۔ میں قبر تیار کر دیتی ہے۔ کثرت نوجوان تشریف فرماؤ، اللہ دی قسم زندگی دا کوئی پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جانے، کیڑے ویلے موت دا سنے آ جانے، کیڑے ویلے دنیا جان چھڑ کر کے چلا جانے۔ انج دی زندگی گزار کے جائیے کہ قبر سور جائے، قبر سج جائے، قبر منور ہو جائے، قبر معطر ہو جائے، ٹرتے ہر کسی نے جانے۔ اللہ کو اکبر اللہ فرماندے نے میں قبر بنا دیتی ہے۔ اس نوجوان دا جنازہ پڑھیا گیا، جنازہ پڑھن دے بعد اس نوجوان نو میں اپنے ہتھاں تے لے آئے، لاخت دے اندر اتاریے، چونکہ میں لاخت دے اندر اتاریے یہ دی قبر دے اندر خوشبوواں آنیاں شروع ہو گئیاں نے۔ قرآن کہندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنہ۔ ٹر تیار کسی نے جانے دعا کریا کر میرے تیرے جسم دے اندروں روح نکلے تے آوازان ایتھا النفس المطمئنہ ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ فرماتے نے میں قبر دے اندر لاخت دے اندر اتاریے ایدی قبر دے اندر خوشبوواں آن لگیاں نے تے سچے نبی پاک دا فرمان آپ فرماتے نے قبر جنت دے باغاں دے اندر باغ بھی ہے، جہنم دے گڑیاں دے اندر گڑا بھی ہے۔ فرماتے نے میں تے تے مٹیاں پا دیتیاں دفن کر دیتا، لیکن میں نو تعجب بڑے اے کیڑی نیک ماں دا پتر ہے، کس نیک باپ دا بیٹا ہے، قبر دے اندر آئے تے دی قبر معطر ہو گئی ہے۔ ادھر دیکھی فیصلہ بادیا طالب علم دے خط بننے چنگے کام کریا کر، چنگے کام ماپیاں دی عزت دا باعث بن جاندے نے۔ تو چنگا کام کرنے تے لوگ کہندے نے اے آپ چنگے دا باپ کڈا چنگا ہوئے گا، اے آپ چنگے اے دی ماں کڈی چنگی ہوئے گی۔ تے جدو تو برائیاں کرنے تیری ماں دی پاک چادر نو داغ لگ دے، تیرے باپ دی پگڑی نو داغ لگ دے، لوگ کہندے نے آپ گندے دا باپ کڈا گندا ہوئے گا، اے آپ گندے اے دی ماں کڈی گندی ہوئے گی۔ یقیناً میریاں بیگناں بھی آئیاں ہون گیاں، او میری او بہنوں اپنی عزت دا خیال کریا کرو، جدوں تواڈی عزت تے عرفاں دے تے لوگ تواڈیاں ماواں تے گلاں کر دے نے، تواڈے باپ تے گلاں کر دے نے۔ اس واسطے ایسے کام کریا کرو جڑے تواڈے ماپیاں دی عزت دا باعث بنن، ماپیاں دی بدنامی دا باعث نہ کرے بنے آجے۔ ویکھیا جے کتے تواڈے باپ دی پگ گلیاں دا ککھ نہ بن جائے، ویکھیا جے کتے تواڈی امی دی چادر تواڈیاں گلیاں دا ککھ نہ بن جائے۔ اللہ اکبر اللہ۔ شیخ عبدالرحمن فرماندے نے کیڑی نیک ماں دا کیڑے نیک باپ دا بیٹے قبر دے اندر آئے تے قبر منور معطر ہو گئی ہے۔ فرماندے نے میں اسے کشمکش دے اندر ایویں چند دن گزرے نے، ایک بزرگ خاتون پھر میرے کو آ گئی، کہنے لگی عبدالرحمن
ایک قبر اور تیار کر دے، میرا ایک اور بیٹا اللہ نو پیارا ہو گئے۔ اللہ اکبر، پتر تے ایک ٹر جائے تے ماں دا کلیجہ پھٹ جاندے۔ جس ماں دے دو جوان بیٹے ٹر جان کڈے حوصلے والی ہوئے گی جنہیں خدا کے کیا ہوئے گا۔ میرے بیٹے واسطے قبر تیار کر دے۔ فرماندے نے میں دوسری قبر بھی تیار کر دیتی ہے، اینڈ تے بات مک چلی جے تیان کریا دے۔ فرماندے نے اس جوان دا بھی جنازہ پڑھایا گیا، اینو بھی لاقت دے اندر میں اتاری ہے، پیونج دیاں خوشبوواں دے گلے پیاندے نے۔ میں جوان نو دفن تے کر دیتے، میں اس بی بی دی تلاش جمد نکلے آواں، اینج چلدا چلدا قبرستان دے کونے تے پہنچیا نا، اے بزرگ عورت کونے تے قبرستان دے کونے تے کھڑی اکھاں تے دروں آنسو باندھی پئی ہیں۔ میں کہ بی بی مینوں دسنا تیرے دو بیٹے فوت ہو گئے نے، کی کر دے سن؟ ایک کہن لگی اللہ والیا دکھی نو نہ چھیڑ، جدے دو جوان بیٹے ٹر گئے نے انہاں کولوں کی پوچھنے؟ کہندا میں سواب تے پوچھدا پیا واں کہ تیرے بیٹیاں نو لاخت دے اندر اتاریا تے انہاں دیاں قبراں معطر ہو گئیاں نے، تیرے لال کیڑا کام کر دے سن کہ انہاں دیاں قبراں معطر ہو گئیاں نے؟ تے بی بی رو پئی تے رو کر کے کہندی ہے ادھر ویکھیو فیصلہ بادیا ہاتھ کو نہیں طالب علم دے، اللہ دی قسم جدی زندگی گزار جا قبر معطر ہو دے۔ بی بی کہندی ہے اے میرے بیٹے چھوٹے چھوٹے سن، انہاں دا باپ دنیا تو چلا گیا، ایک دن ایسا آیا چھوٹا پرا وڈے پرا کڑایا تے آ کر کے کہن لگے ویر جی میرا دل کر دے میں قرآن پاک حفظ کر لواں، میں اپنے سینے دے اندر قرآن پاک محفوظ کر لواں۔ ہن وڈے پرا نے چھوٹے پرا دے سر تے ہاتھ رکھی آئے، سینے لائے۔ اوے لوگوں نہ کیا کرو، پرا شریک ہوندے نے، پرا بندے دا مان ہوندے نے، پرا بندے دی طاقت ہوندے نے، پرا بندے دی ہمت ہوندے نے، پرا بندے دے حوصلے ہوندے نے۔ نہ لڑیا کرو، اگر سمجھیا جائے تے چھوٹے پرا پتراں دی طرح ہوندے نے، اگر سمجھیا جائے تے وڈے پرا باپ دی طرح ہوندے نے۔ باپ ٹر جائے تے چھوٹے پراواں دیاں جداداں تے قبضہ نہ کریا کرو، باپ ٹر جائے تے وڈے پراواں نو کمزور سمجھ کے ماریا نہ کرو۔ میرے پیغمبر نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا، جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا تے وڈیاں، جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا وڈیاں دی عزت نہیں کردا، او دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ اے وڈے پرا نے چھوٹے پرا نو سینے لگایا، کہنے لگا ویریا جم جم کے پڑھ، یاد کر قرآن پاک۔ انہیں قرآن پاک پڑھنا شروع کر دیتا۔ آج جویں کئی پرا آئے نے تے انہاں دے پراواں نے حفظ مکمل کر لے، آج جویں کئی باپ آئے نے انہاں دے پتراں نے قرآن پاک یاد کر لے۔ اللہ دی قسم بڑی خوشی دا موقع ہے جدوں بیٹا حافظ بن جائے باپ دا سینہ چوڑا ہو جاندا ہے، جدوں بیٹا عالم دین بن جائے پراواں دا سینہ چوڑا ہو جاندے۔ اے نصیباں والے ماپے جنہاں نو اولاداں دیاں خوشیاں نصیب ہوندیاں نے، ورنہ کئی دفعہ جوندے بیٹا حافظ بن دے تے باپ اللہ نو پیارا ہو جاندے۔ اے میرے بڑے پیارے دوست ماسٹر محمود صاحب اے پرسوں چوتھے اللہ نو پیارے ہو گئے نے، بیٹا حافظ بنیے تے ان اللہ نے بلا لیے۔ اے نصیباں دی گل ہے، اولاد دیاں خوشیاں مل جان، دعا کریا کرو اللہ اولاد دے تے اولاد دیاں خوشیاں نصیب فرمائے، اللہ اولاد دے تے اولاداں دیاں کامیابیاں نصیب فرمائے، اولاداں دیاں بہاراں نصیباں والیاں نو خوشیاں مل دیاں نے۔ ہن بھرا بھی راضی ہے، ماں بھی راضی ہے، ساڈا بھرا حافظ بن گیا، ساڈا بیٹا قرآن دا کھاری بن گیا ہے۔ ہن انہیں خوشی ویکھی نہ ماں دی، خوشی ویکھی نہ بھرا دی، کہن لگیا ویر جی میرا دل کر دے میں قرآن پاک دا حافظ بھی بن گیا تے دین دا عالم بھی بن
بن جاواں کہندا بالکل بننا چاہیے دین دا عالم ہی بن گیا ہے پھر وقت آیا ادھر دین دا علم مکمل ہوئے حدیث دا علم مکمل ہوئے ادھروں پیغام اجل آ گئے موت دا سنے آ گئے عالم دین حافظ قرآن دنیا تو چلا گئے تے قبر دے اندر گئے اللہ نے قبر نو معطر کر دیتا ہے تے شیخ عبد الرحمن الحافظ فرماندے نے علماء بیٹھے نے جڑے عربی جاندے نے جائیے گوگل تے سرچ کیجئے شیخ عبد الرحمن الحافظ یا حفار دے نام تے دینی کتاباں پڑھیے درجنوں کتاباں نہ لکھیاں نے فرماندے نے میں کیا بی بی ایک گل تے میں سمجھ گیا ہاں کہ تیرا جڑا چھوٹا بیٹا خواب تے قرآن سی عالم دین سی قبر کے اندر گیا تو دی قبر معطر ہو گئی ہے تے تیرا بڑا بیٹا کیڑا کام کردا سی جدی وجہ کر کے او دی قبر معطر ہو گئی ہے تے بی بی دیاں سسکیاں بج گئیاں رو کر کے کہندی ہے مینوں یقین ہے میرے وڈے بیٹے نے اپنے چھوٹے بھرا نو باپ والا پیار دیتا ہے اس محبت دی وجہ کر کے اللہ تعالیٰ نے او دی قبر نو بھی معطر کر چھڑے آئے اللہ اکبر لائے دین دے علم دی برکت